انہاں نبی پاک دا کلمہ بھی پڑھے ہے, حضور دا دور بھی پایا ہے, لیکن میرے پاک پیغمبر نہ ملاقات ثابت کوئی نہیں, آقا نال ملاقات نہیں کر سکے, اے رب دیاں مرضیاں. نبی پاک دا کلمہ بھی پڑھے ہے, آپ دا دور بھی پایا ہے. انج دے لوکاں دی تعداد 28 بندے نے نوجوانوں بابے او گل سنیا جے, کل 28 ایسے بندے نے جنہاں مرشد پاک دا کلمہ بھی پڑھے ہے, آپ دا دور بھی پایا ہے. مرضیاں اللہ پاک دیاں, انہاں نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی, ملاقات نہیں کر سکے. انہاں 28 بندیاں وچوں نجاشی حبشے دا بادشاہ اے سر فرشتے رحمت اللہ علیہ گل سنیا جے, نجاشی جدوں فوت ہوئے ہے, آقا فرماندے نے پروانے ہو اٹھ کے کھڑے ہو جاؤ, صفاں سدیاں کر لو تے ذرا نجاشی دا غیبانہ نماز جنازہ پڑھ لئیے. امیاں زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے, جیڑا آیا ہے او جان واسطے آیا ہے, ایک قسمت مقدر دی بات ہے. نجاشی نے کوشش بھی کیتی ہے لیکن اللہ پاک دیاں مرضیاں, نبی پاک نہ ملاقات ثابت نہیں. رحمہ اللہ تعالی کدے اے وی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے, کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئی ہے. انج کوٹھیاں یار بنائیاں نے نالے بلڈنگاں خو سجائیاں نے, انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے. لا پرواہ ہو کے بے پرواہ ہو کے غافلان دی طرح زندگی گزار رہا, جویں مرنا ہی نہیں, قبر اندر جانا ہی نہیں, رب دے سامنے پیش ہونا ہی نہیں, لا پرواہ تے بے پرواہی دی زندگی گزار رہا. اکثر نوجواناں نو غلط فہمی ہے کادی کہ بڑھاپے نو پہنچاں گے پھر جا کے کتے دادا بناں گے, پوتے دوتے ہون گے, پھر مران گے. اور میرے پیارے بھائیو غلط فہمی ہے, خدا دی قسم جدوں بھی جتھے رب نے ٹائم لکھ دیتا موت نے آ کے دبوچ لینا ہے. موت نہیں ویندی اجے بچہ ہے, ایدی اجے شادی ہونی ہے, اے اجے جوان ہے, اے دیسوں پردیس ہے. بھائیو ذرا ایمانداری دی بات ہے, اپنے مجمع اندر ویکھو کنے کو بزرگ بیٹھے نے, موت نہیں ویندی, جیندہ جتھے ٹائم لکھے ہے موت نے آ کے دبوچ لینا ہے. اور آئے دن جواناں دے جنازے جا رہے نے, بچے فوت ہو رہے نے, خواتین جا رہی نے. اے غلط فہمی ہے کہ بڑا لمبی لمبی امیداں تے اجے بڑا ٹائم پیا, بڑا زندگی جیواں گے. خدا دی قسم ایک لمحے دا بھی نہیں پتا موت پتہ نہیں کس وقت آئے تے زندگی کس موڑ تے بے وفائی کر دے. ومن توفیتہ منا فتوفہ علی الایمان, آمین کہو. میں 5ویں حدیث حضرات صحیح مسلم چو پڑھن لگا, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. 5ویں حدیث سنن تو پہلے ادھر میری طرف دھیان کرنا. نجاشی فوت حبشے اندر ہویا ہے, آقا نے خبر مدینے بیان کی تیاں کیویں, ان ہوا الا وحی یوحا, قرآن بھی وہی, نبی پاک دی حدیث بھی وہی. اور سنیا جے صحیح مسلم, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے بیٹھ کے حدیث بیان کر رہے, آپ دے صحابہ دائیں بائیں. آقا فرماندے نے پروانے ہو ان قریب ایک قافلہ یمن تو چل کے مدینے آئے گا. اے ذرا دھیان نہ گل سنیا جے, آقا فرماندے نے ایک قافلہ یمن تو چلدا چلدا مدینے آئے گا. اس قافلے اندر بڑے بڑے لوگ آن گے, کچھ کرن قبیلے دے لوگ ہون گے. انہاں وچ ایک نوجوان جندا نام اویس بن عامر کرنی ہوئے گا رحمت اللہ علیہ. حضرات نبی پاک خبراں بیان کر رہے, پیشین گوئیاں دے رہے نے صحابہ دے سامنے. آقا فرماندے نے اویس کرنی نو برس دی بیماری لگے گی, اندہ
پورا جسم برس دی بیماری اندر مبتلا ہو جائے گا، پھر اللہ پاک اگے دعا کرے گا، اللہ پاک اویس کرنی نو مکمل تندرستی دے دین گے، جسم تو برس دی بیماری دے نشان مک جان گے۔ آقا فرماندے نے پروانے ہو پورے جسم تے اویس کرنی دے ایک کوئی نشان، ایک چھوٹے جے درم و دینار دے برابر ایک نشان باقی رہے گا، باقی جسم تو نشان مٹ جان گے۔ اندی امی بھی جی ہوندی ہوئے گی، امی دا خدمت گزار ان قریب یمنی قافلے نال اے مدینے آئے گا۔ آقا فرماندے نے صحابیو تو اڈے وچوں جندے نال اویس کرنی دی ملاقات ہو جائے، تسا اپنے لیوں دے کولوں بخشش دی دعا کروا لے آجے۔ اے صحیح مسلم میں مرشد پاک دنیا تو تشریف لے گئے، حضرات میری طرف کھڑا، آپ دے جان دے بعد حضرت ابو بکر صدیق دا دور آیا، آنکھو رسی اللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق بھی دنیا تو چلے جاندے میں، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بعد عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر ابن خطاب دا دور آیا۔ حضرت عمر دے دور دے اندر ایک خبراں پوریاں ہوئیاں کیویں سنیاں جے غور نال، ایک قافلہ عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر یمن تو چل کے مدینے آیا، تے قافلے اندر کچھ کرنی لوگ بھی نے، ساتھی آندے نے امیر المومنین جی کچھ یمن تو لوگ آئے تو تواڈے نہ ملاقات کرنا چاہندے نے۔ عمر ابن خطاب دے ذہن اندر او نبی پاک دیاں باتاں حدیث دوبارہ ذہن اندر آ گئی، او گلاں ساریاں یاد تے چیتے آ گئیاں، اٹھ کے تر پہ ملاقات لئی۔ سنو میرے ویریو نوجوانو، زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے، ادھر میری طرف ویکھیا جے، میں آخری گلاں کراں پیغام دیاں دعا کریے تے چلیے، میری طرف ویکھنا غور کرے آجے۔ حضرت عمر اٹھ کے تر پہ نے نہ لوگاں نہ ملاقات کرن لئی، سلام دعا دے بعد فرمایا ساتھیوں تو ہٹے اندر کوئی کرن قبیلے دے لوگ بھی آئے یا کوئی نہ؟ ساتھیاں دینے جی امیر المومنین اے کونے والے سارے لوگ ایک کرن قبیلے نہ تعلق رکھن والے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے ہوتے تشریف لے گئے۔ ہن راوی بیان کردہ راوی بھول جاندہ بھول جاندہ آندہ حضرت عمر ابن خطاب دے اونٹ دی مہار زمین تے گر گئی، ایک بندے نے اونٹ دی مہار چوکے امیر المومنین نو پکڑائی، یا اس بندے دے اونٹ دی مہار گر گئی، حضرت عمر نے مہار چوکی انہوں پکڑائی، ایک دوسرے نو اونٹ دی مہار پکڑان دیاں ایتھے تعارف ہونا شروع ہو جاندہ ہے۔ عمر فرماندے نے بھئی تیرا نا کیے؟ اے جوان آندہ امیر المومنین میرا نام اویس بن عامر ہے، تے لوگ میں نو اویس کرنی کہندے نے رحمت اللہ علیہ۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ او گلاں فوراں ذہن اندر آ گئیاں، آپ نے فرمایا سی ایک قافلہ یمن تو چل کے مدینے آئے گا، او قافلہ مدینے پہنچ گیا ہے، اس قافلے اندر کرنی لوگ آن گئے، اے خبر بھی سچی ثابت ہوئی۔ آقا فرماندے نے ایک نوجوان جندہ نام اویس کرنی ہوئے گا رحمت اللہ علیہ، وہ اویس کرنی بھی پہنچ گئے نے، اے خبر بھی پوری ہو گئی ہے۔ ان حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دیگر خبران دی ٹو دے اندر ذرا تحقیق کرا کیویں پوریاں ہوندیاں۔ عمر فرماندے نے اویس تینوں کوئی برس دی بیماری لگی یا کوئی نہ؟ فرماندے نے جی امیر المومنین پورا جسم برس دی بیماری اندر مبتلا ہو گیا، پھر میں اللہ پاک اگے دعا کی تھی، اللہ پاک نے میں نو شفاواں عطا کر دتیاں نے، میں نو شفاواں دے دتیاں نے۔ حضرت عمر ویندے نے پہ حضور نے فرمایا سی پورے جسم تے ایک برس دی بیماری دا ایک درم و دینار دے برابر چھوٹا جا نشان باقی ہوئے گا، نشان تے نظر نہیں آ رہا۔ فرمایا ویس کوئی تیرے جسم تے برس دی بیماری دا نشان ہے یا کوئی نہ؟ فرماندے نے جی امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب ایک درم و دینار دے برابر اجے بھی برس دی بیماری
دا نشان ہے۔ اے خبر بھی پوری ہو گئی۔ عمر فرماندے نے اویس تیری امی دا کیا بنیا، تیری امی دا کی حال ہے؟ فرمایا امیر المومنین میری اماں جیوندی ہے تے میں اپنی امی دا خدمت گزارا، اپنی ماں دا تابعدارا۔ ویریو پوچھو میرے علماء نو، مینو اللہ پاک دی عزت دی قسم ہے اویس کرنی نو جتنیاں شاناں ملیاں نے امی دی خدمت دی وجہ نال ملیاں نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اگر جہاد فی سبیل اللہ والا عمل تے ماں باپ دی خدمت والا عمل نہ ہوندا تے میں غلام بن کے رب دی عدالت اندر جانا سی۔ اور پیارے ویریو امی دی خدمت والا ابو دی خدمت والا عمل بڑا اچا ہے۔ میں دعا کراں جنہاں دے جیوندے نے بیمار نے رب تندرستی والی لمبی زندگی دے، آمین کہو۔ اللہ پاک خدمت دی توفیق دے تے جنہاں دے ماپے تر گئے نے رب العالمین آخرت دیاں منزلہ آسان کرے۔ اکھا روندیاں نے تے روندیاں رہ جان، جان والا ابو کدے واپسی نہیں مڑیا۔ اکھا روندیاں نے تے روندیاں رہ جان، جان والی امی کدے واپسی نہیں جے آئی۔ ایتھے ایک دو جملے سن لو، ان بچیاں طلباء دی فرمائش بھرپور اور پرزور محبت تے صرف دو تین جملے پڑھنا چاہنا۔ جے ٹر گئی ہے قبر اندر ویرے آماں نہیں او لبنی او پیارے ماں نہیں او لبنی، پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا۔